جیندیاں دے دکھ ونڈیا کر پچھوں نہیں ہسنا تصویران تو جیندیاں فوٹو گلہ کھدنی جے کر رہے تو جیندیاں دے دکھ ونڈیا کر پیچھوں نہیں ہسنا تصویرانے جدو تیر وجے تقدیرہ دے نہیں کمی ہونا تدبیرانے مسلمانوں اللہ نے سمندری دے اس گاؤں دے رہنو والے حضرت دل لگا دے جانا حضرت بنیامین چوری دے کیس اندر رکھیا تے آپ گری آگئے ابا جان کہندے نے اوے میرے بیٹے ہو کتھے جے میرا سونا یوسف کتھے جے میرا پیارا بنیامین ابا جان وہ چوری دے کیس اندروں نے بادشاہ دا پیالہ چوری کر لے آئے فرمایا میرا پتر انج دے کم کرنے والا نہیں لگدا کوئی ڈرامہ کوئی چال پھر چل آئے جے حضرت یعقوب پیغمبر ٹھنڈا سا بھر کے کہندے نے فصبر جمیل